اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. انتہائی شکریہ کہ تسے اتنی محبت میں نے بلایا. خاص طور پہ جناب میاں طاہر منیر صاحب, میاں آفتاب الحسن صاحب, استاد جی ایم صاحب, نور خان منگیال, فتح شیرگاہ میں خیر, جاوید امان صاحب, حافظ احمد منگیال. اور شادی دی محفل ہے جناب محمد خان منگیال صاحب کی شادی, محمد خان منگیال صاحب شورا کرام کو اجازت دیندے ہوئے اپنی حاضری مینو اپنی سرزمین تے مشاعرہ پڑھنا جتنی چاساں دی پورے پاکستان بنیادی چاہتی. خاص طور پہ جنگ دے دوست اور باہر دے دوست مثلا کیس بھائی بیٹھے ہیں, انصر بھائی ہیں, اور گور صاحب تساں تھوڑے علاقے چ پڑھتے رہنے ہیں, پر میرے خیال مطابق ساری جیڑی مٹی ہے نا سمجھنے کہیں تو پیچھے کو نہیں. زرخیز مٹی ہے, اللہ تعالیٰ دی سپیشل کرم نوازی ہے. بیدار صاحب, بھائی احسان صاحب, نور بھائی فانی صاحب, تمام شعراء کو میں اجازت کے جیم صاحب اپنی حاضری کا آغاز کرنا. تھوڑے ٹائم مرمان لگا نور نیازی دی غزل کہیں نہیں سنی, اگر یہ غلطی ہوتی اپنی ہے. وہ بندے میاں صاحب ایک جا تو لگتے پائے رستے تو پولیس والے بیٹھا ہی, وہ ایک بندے آ کے میں تو لگ بنا, اسے تو نہیں لگ سکتا. اسے کہ کیوں بھائی سارے لگتے بنے, اسے کہ کو پوچھا آ کے جہاں پوچھتا اس کو نہیں پڑھن دیں. پاکستان سارے چھوڑ کے سارے سنائیں رہے ہیں تے پوچھ کے کرے, غلطی تو طے کی ہے نا یار. چپ کر کے کتنے بندے پڑھ گئے یار, جہاں پوچھتا اس کو نہیں اجازت دینا. اچھا میں اپنی حاضری کا آغاز کرنا پہ ایک نعتیہ شعر تو سمجھدار لوگ بیٹھے. دوستو اساں عید کرنے چند نو دیکھ کے, عید ہوئے یا بقرعید ہوئے دا حوالہ چند نال ہے. تے میں ایک انوکھے انداز نال عید دے شعر سننا پیا جناب ملک آدم ڈوڈی صاحب, ہمراز بھائی اور زیب صاحب, کہ میں پوچھا عید دے چند کولوں کسے تین بھی عید کرائی ہے. سمجھ آتا کو بیٹھے ہو کہ میں پوچھا عید دے چند کولوں کسے تین بھی عید کرائی ہے. اس آکھیا میری زندگی وچ کے جئی رات بھی آئی ہے. کدی ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی ہے. کدی ملک عرب دی دھرتی تے ایک سونے انگل بھوائی ہے. اس انگل دے راز اشارے تے میں ترٹ کے عید منائی ہے. جی عباس بھائی بسم اللہ. تھوڑی سی محبت ہوتے دینا میں اس خیال ہوں ایک اور بسم اللہ مہربانی نام رمضان صاحب, نور صاحب, ملک شیر صاحب, تھوڑی سی محبت ہوتے تھے نا میں اس خیال ایک اور انداز نہ پیش کرنا کہ گور صاحب حضور دی پھپھی ام سلیم نا دی مدینے چران دی گئی. حضور دا معمول ہے کہ آپ دوپہر نو اس کو آرام فرمائنے ام سلیم کو لو. تو اس کا کیا معمول ہے کہ حضور جلے سمدے ہیں نا تے پسینہ پوج کی شیشی چ پہندی ہے. ایک دن حضور دا پسینہ پوج کے میاں صاحب شیشی چ پہندی پئی آفتاب الحسن بھائی تے ام سلیم پہندی پئی شیشی چ. حضور جاگ ہو گئی, آپ پوچھا پھپھی کے پہ کرے نہیں ہے. ام سلیم جڑا جواب دیتا نہ حدیث دی روح نہ روایت دی روح, سمجھنے کی کوشش کری مسلمانوں کہ حضور دا پسینہ پوجیندی پئی شیشی چ پہندی پئی. حضور جاگ ہو گئی, ہن پوچھا کے پہ کرے نہیں, اس آکھیا غریب لوگ ہاں خرید نہ سکدے. تہاڈی سمجھ نوں سلام. غریب لوگ ہاں خرید نہ سکدے. عرب دے اندر بڑی مہنگائی ہے, نہ کسے پھول چ نہ کسے بوٹی تیرے پسینے دے وچ سمائی ہے. اور امیر لوکاں تے ریس آندی, میں اپنے بچیاں دے کن بچائیے جو لا کے ٹر دین تے لوگ پوچھدے نے خوشبو کیڑے ملک تو آئی. بسم اللہ جناب یہ صاحب جو لا کے ٹر دین بھائی شیر صاحب جو لا کے ٹر دین تے لوگ پوچھدے نے خوشبو کیڑے ملک تو آئی ہے. میں حمد و نعت تو اپنے باقاعدہ آغاز کرنا پیا, ہم سننا پیا دوستو. اللہ دی تعریف ہے, توحید بیان کرنا پیا کہ وہ چاہے تا کن فرما کے جگ سارا بنا سکتے. وہ چاہے تا کن فرما کے جگ سارا بنا سکتے, نہ چاہے تا فان کر کے کہ لازج مٹا سکتے. وہ چاہے تا بشر دے سامنے نوری جھکا چھوڑے, نہ چاہے تا اسے آدم نو جنت چلہا چھوڑے. وہ چاہے تا بشر دے سامنے نوری جھکا چھوڑے, نہ چاہے تا اسے آدم نو جنت چلہا چھوڑے. وہ چاہے تا صدا کے کول خود اظہار کر چھوڑے, نہ چاہے تا کلیم اللہ نو انکار کر چھوڑے. اور شعر سننا کہ وہ چاہے تا مسیحا مردیاں وچ روح بھر سکدا, نہ چاہے تا کوئی مکھی دا کھابڑیاں نہیں کر سکدا. اور چاہے تا گھر آزر دے خلیل پیدا کر چھوڑے, نہ چاہے تا اگ دے وچ نہ ساڑن دا اثر چھوڑے.
اور شیر سننا کہ وہ چاہے تا کتا غار وچ مقام خاص لے سکدا نہ چاہے تا پتر نوح دا دی کشتی نہیں بہ سکدا وہ چاہے تا جیو وہ چاہے تا کتا غار وچ مقام خاص لے سکدا نہ چاہے تا پتر نوح دا دی کشتی نہیں بہ سکدا اور چاہے تا مصر دا تخت یوسف کان سکدا رہے نہ چاہے تا اوہ دل دا رٹیاں نال وکدا رہے اور چاہے تا زبیدی کھڑیاں میں زمزم بھی بہ جاوے نہ چاہے تا حسین ابن علی بھی پیاسا رہ جاوے اور چاہے تا عمر دے بھی ارادے نو بدل چھوڑے نہ چاہے تا جہنم وچ سکے چاچے نو گھل چھوڑے اور چاہے تا حبش دے نوکرن سید بنا چھوڑے نہ چاہے تا نبیاں دی دعاواں نو بلا چھوڑے جویں او خود خدا ہک کے جویں او خود الہ ہک کے ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہک قومی بھائی جویں او خود خدا ہک کے جویں او خود الہ ہک کے ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہک کے نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا جتھے جبریل نہیں گیا سونا اتھو بھی تھی آیا اور اودی شانہ دی حد کائی نہیں خدا فرمائے جی آیا اودی شانہ دی حد کائی نہیں خدا فرمائے جی آیا امت بخشا کے بل آیا انامہ وچ پوری آیا جویں لہو تے قلم والا اے سارا سلسلہ ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے اور لوڈا رب دا یسرب نو مدینہ وچ بنے دے چا ابو جہل دی مٹھی وچوں پتھراں نو بلیندے چا کریندے چاندے دو ٹکڑے گیا سورج بلیندے چا اندے دل دی رضا کیتے خدا کعبہ وٹیندے چا اندے دل دی رضا کیتے خدا کعبہ وٹیندے چا جویں مطلوب تے طالب دی ہر لحظہ رضا ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ اور شیر سننا کہ اودے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں اودے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں ہماری ہر نبی دہن کسے کولو عمر کوئی نہیں حضرت عثمان دے جیا حجا وچ معتبر کوئی نہیں علی دے نال دا جمنا بہادر تا حشر کوئی نہیں جویں اے چار افضل تے چاراں دی صلاح ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ جی ضرور میں شیر کچھ عرصہ پہلے اور بار بار مختلف دنیا کے اخبار دے انگریزاں نے ساڈا ایمان چیک کرنے واسطے یا اپنی بغیرتی واسطے حضور دے خاکے چھاپے اخبار اس صورت میں ایک نظم ایک دوڑا لکھا عبارت جیم صاحب دی فرمائش میں ایک دوڑا سنائینا کہ کوئی گھٹیا سوچ بلندی تائیں بدبخت پہنچا نہیں سکدے کوئی گھٹیا سوچ بلندی تائیں بدبخت پہنچا نہیں سکدے پے بھوکن کتے سائیاں دا کچھ راز بجا نہیں سکدے اے اس مقام دا مالک ہے جتھے نوری جا نہیں سکدے جیدی شان قرآن بیان کرے انگریز گھٹا نہیں سکدے بسم اللہ جیو جیدی شان قرآن بیان کرے انگریز گھٹا نہیں سکدے اور تھوڑی اسے محبت میں دینا میں ایک نظم احسان بھائی سنم وکدے وکدے ایک میری نظم ہے کوئی ویڈیو ذرا میرے کرے سو دوستوں دی توجہ ہٹ میں دیئے کہ کتھائیں سا پتھر کیس بھائی انصر بھائی گوھر بھائی کتھائیں سا پتھر کتھائیں سا پارس زمانے دے رحم و کرم وکدے وکدے مصر چھوڑ کے تے سرافے دی منڈی بڑے دور رو آئے ہیں سنم وکدے وکدے کتھائیں سا پتھر کتھائیں سا پارس زمانے دے رحم و کرم وکدے وکدے مصر چھوڑ کے تے سرافے دی منڈی بڑے دور آئے ہیں سنم وکدے وکدے اور شیخ سنا کے وکے ہیں حسن دی کرنسی دے بھاتے وکے ہیں حسن دی کرنسی دے بھاتے کدی کہیں نگاہتے کدی کہیں اداتے کدی دل تے وکے کدی کھل تے وکے کدی زلف برہم گھٹا روسیاتے کدی مینا ساگر دے مل وک گئے سے کدی خلوتاں وچ کدی جلوہ گاہتے کدی پردہ داری کدی بے نقابی کدی غائبانہ کدی رونماتے قدردان گاہکاں دی اکثر تلاش وچ رہو سے سجن دم بدم وکدے وکدے مصر چھوڑ کے تے سرافے دی منڈی بڑے دور وائے ہیں سنم وکدے وکدے اور اساں کیا وکے پوندا اساں کیا وکے صحیح زمانہ وکا ہے منزل تے راہبر تے رستے وکے ہیں وقتی زوالاں دے بھمراں چ آ کے پیغمبر دی ہٹیاں تو سستے وکے ہیں معاہدے امن جنگ تے تاجاں دے مالک سالانہ سنے فوجی دستے وکے ہیں یزیدی دی ہتھوں ضرورت دے فتوے مذہب دے وکیلاں دے بستے وکے ہیں اور مجبوریاں دے ترازو تے آ کے میں ڈٹھن دھرم تے حرم وکدے وکدے مصر چھوڑ کے تے شرافے دی منڈی بڑے دور آئے ہیں سنم وکدے وکدے اور شیر سننا کہ کدائیں سانو ساڈے مقدر وکایا کدی کوئی حبشے چ مکے گھنایا کدائیں سانو ساڈے مقدر وکایا کدی کوئی حبشے چ مکے گھنایا کسے ساڈے کو تیرا نام چایا
چایا تیرا نام وط نہیں بھلایا اسے جرم وچ کسے پتھر وسایا وسایا گرم ریت اتے لٹایا لٹایا تے لب تے انگارا بکھایا بکھایا اساں مچو عہد الایا جو عہد تیرے آستانے پہنچایا پہنچایا تا قسم میں بڑا مزہ آیا قدم چھوڑ کیوں اساں وکنا کائی نہیں بڑے اوکھے لگدن قدم وکدے وکدے مصر چھوڑ دے کیسرا اسی خیال میں غور انداز نال بھائی سان کہ شہر دا کنسیپٹ اپنا خیال ہے کہ مدینے دی گلیاں دے وچ نا بلال حبشی دا پہلا آقا پہلا مالک پیسے چاہ کے بتا تے ایک صحابی مل ویندا ہے آدھا یار میں تے غلام بیچ آئی وہ دے کیا جی آئی وہ دے کو جیا کالا جیا کڑما جیا موٹے اٹھاں لا بلال نہ ہے حبشی ہے مکروہ شکل دا اس آکھیا کہ وہ تین واپس نہیں مل سکتا اس آکھیا کیوں نہیں مل سکتا اس آکھیا سونا چاندی زر ذخیرہ اس دے قدم چ رول ہو گیا ہے سونا چاندی زر ذخیرہ اس دے قدم چ رول ہو گیا ہے کوجے دے وچ سونا وستا ہے او کو جان مل ہو گیا ہے کوجے دے وچ سونا وستا ہے او کو جان مل ہو گیا ہے کدائی سانو ساڈے مقدر بکایا کدی کوئی حبشے چ مکے گھنایا کسے ساڈے کو تیرا نام چایا چایا تیرا نام وط نہیں بھلایا اسے جرم وچ کسے پتھر وسایا وسایا گرم ریت اتے لٹایا لٹایا تے لب تے انگارا بکھایا بکھایا اسا منہ چو عہد الایا جو عہد تیرے آستانے پہنچایا پہنچایا تا قسم میں بڑا مزہ آیا قدم چھوڑ کے اساں وکنا کائی نہیں بڑے اوکھے لدھن قدم وکدے وکدے مصر چھوڑ کے تے صرافی دی منڈی بڑے دو شعر اور سنائی بنا شہر دا کنسیپٹ جناب کہ جنت کیڑی شہر ہے اور دوزخ کیڑی شہر ہے جڑا شہر دا اپنا خیال ہے کہ میں سنے نقشہ اس جہاں دا جیڑی خوش بختاں نو ڈھئی ہو سی ہر ہور دی صفتہ لگ ہو سی خم بے ہو سن میں بئی ہو سی اور ہی گال دا وتکر کٹ چھوڑو جیڑی سونی جنت پئی ہو سی سانو پاک راز دبوں ہوئیتا سرکار دی جتیاں جئی ہو سی جنانی اکبر بھائی میں سنے ہیں نقشہ اس جہاں دا جیڑی خوش بختاں نو ڈھئی ہو سی ہر ہور دی صفتہ لگ ہو سی خم بے ہو سن میں بئی ہو سی اور ہی گال دا وتکر کٹ چھوڑو جیڑی سونی جنت پئی ہو سی سانو پاک راز زباں ہوئیتا سرکار دی جتیاں جئی ہو سی اور نور نظر تو سونی عکس فکر تو سونی شمس و قمر تو سونی شمس و قمر تو سونی جتنی حسین ہوئے جنت بھی ہو نہیں سکتی روضہ اطہر تو سونی عائشہ دے گھر تو سونی اور میں سنے وہ ایک دہشت ہے بس نار ہی نار ہے دوزخ کیوں جو راز کہار دی کاوڑ دا بہت سخت اظہار ہے دوزخ اور ہی گال دا وتکر کٹ چھوڑو جیڑا سریوں تار ہے دوزخ سرکار دے ہک کے نوکر دی ہک ہنج دی مار ہے دوزخ ظالم دے حق کس کعبے دے کسے طور غلاف نہیں ہوندے اور دوڑا سنیے ساڑی بنیادی صنف دوڑا مہمان شورا دے نظر کہ ظالم دے حق کس کعبے دے کسے طور غلاف نہیں ہوندے زم دے وضو بے فیدن دل جے تائیں صاف نہیں ہوندے باویں 7 نہیں 700 چکر چکٹ انج راز طواف نہیں ہوندے اللہ معاف کرے پر بندیاں دے حق حج نالی معاف نہیں ہوندے اور ہوئے نیت صفات صدق بے حد کئی طور سبا مل پوندے کیا عشق مجاز حقیقت کیا گولن آلن سب مل پوندے ویسے کھیڑ ہے راز نصیبان دی کئی نو منگن تو جھاب مل پوندے کئی خالی ولدن قابل چوکن گھرے سے راب مل پوندے جناب محترم آدم ڈوٹی صاحب ایک کہتا سماعت فرمائے دوستو ربائی کہ مسدس کہ نکھیاں دے نہ کجلے دے نہ زلفاں دے نہ غازے دے اتھے اترام گڈی دے تے بنگلے دے پلازے دے نکھیاں دے نہ کجلے دے نہ زلفاں دے نہ غازے دے اتھے اترام گڈی دے تے بنگلے دے پلازے دے تو کملا شیر پڑھتا ہے محبت دے تقاضے دے اتھے تلوک پڑھتے ہیں جنازے منہ ملازے دے نکھیاں دے نکھیاں دے نہ کجلے دے نہ زلفاں دے نہ غازے دے اتھے اترام گڈی دے تے بنگلے دے پلازے دے تو کملا شیر پڑھتا ہے محبت دے تقاضے دے اتھے تلوک پڑھتے ہیں جنازے منہ ملازے دے بیسی دی گھگوٹی وچ جتاں چپ چاپ سمنا ہائی جتائیں جائے راز بندے نو ایک صدی پہلے جمنا بیسی دی گھگوٹی وچ جتاں چپ چاپ سمنا ہائی جتائیں جائے راز بندے نو ایک صدی پہلے جمنا ہائی اور دل غم دی تال تے رقص کرندہ ہے بس غم دے رکن تے ہوندی غم انسان دے نال نالے دل
غم دی تال تے رقص کریندا ہے بس غم دے رکن تے ہوندی ہاں لڑ پوندی محرومیاں تو حال اگلی سکن تے ہوندی پھل پھول دی راز امید وفا ٹہنی دے جھکن تے ہوندی اور جدا مقصد لبدا ہے زندگی تا دا زندگی مکن تے ہوندی مہربانی میرا فوجی صاحب اور جی جی بسم اللہ ہاں بسم اللہ میں سننا بھائی ایک شعر میں سنا کے نا خصوصاً بھائی نور صاحب اور اندے وہ تسن ٹریجڈی سی ہے تے بس وہ شعر ہی اس قسم دے کہ نہ ہی سوچیا راز جو تے بندے بھی ساتھو لڑ چھڑوا کے ٹرنائی نہ ہی سوچیا راز جو تے بندے بھی ساتھو لڑ چھڑوا کے ٹرنائی تے راوڑائی سادیاں وطنا تے جا سن دفنا کے ٹرنائی تیرا کے ویندائی جے کملیاں نو چھڑا نال رلا کے ٹرنائی اس ٹرنائی اپنے پیراں تے بھلا تے کوئی چاہ کے ٹرنائی اور نال ہی من یاد آگے مار غلام مندر صاحب انہوں نے نام ایک اگر شیر تو سن جناب انہوں واسطے انہوں نے زندگی تو سکیچ تو میں لکھا ہے کہ ایک زندگی مرکز دردان دا جیڑی غربت نال گڑھی گئی در صاحب ساڑے بہت پیارے ساتھی ہر کے ٹرنا ہے ہر کوئی درد مسافر ہے ایک زندگی مرکز دردان دا جیڑی غربت نال گڑھی گئی وہ بھی لگدیاں دے درباراں تے خیرات آکو ورتی گئی وہ بھی لگدیاں دے درباراں تے خیرات آکو ورتی گئی ایک گل درویش مسافر دی برہاں تے راد لکھی گئی کیڑی تن کے پتہ درد دی قیمت دا تن مفت سنگت دہی گئی جی مہربانی رفانی صاحب اور دا حکم کہ در صاحب نو خراج عقیدت ایک روایت پیش کی تھی وجہ کہ ایک زندگی مرکز دردان دا جڑی غربت نال گٹھی گئی وہ بھی لگدیاں دے درباراں تے خیرات آکو ورتی گئی ایک گل درویش مسافر دی میرے ہاں تے راز لکھی گئی تن کے پتہ درد دی قیمت دا تن مفت سنگت رہی گئی بھائی صاحب دی فرمائش اچھا شادی دا ماحول ہے نا ہر قسم دا میسج شاعری جڑی ہے نا شغل تو لے کے تے میسج پیغام تک انقلاب تک مثلا کہ عبادت تک ہے شاعری کو صرف ٹائم پاس نہیں ہے شادی دا ماحول ہے ہر قسم دی شاعری سنیں ہو خاص طور تے بھائی فرمائش کی تھی احسان بھائی وہ میں سنیں پیان کہ ایک مسلسل کرتا ہے کہ میں آکھیا کدی کرم دی اکسا دے پاسے صاحب تکیسو اس آکھیا اپنی اکھیاں میں ساری عمر سیلاب تکیسو میں آکھیا کدی بھول چک کے سارے حال خراب تکیسو اس آکھیا پاگل راہ سادی ہر وقت بیتاب تکیسو میں آکھیا کدی سادے والے بن سجن حجاب تکیسو اس آکھیا سادے چہرے تے ہنجیار نقاب تکیسو میں آکھیا راز جو خواب دے وچ کدیان جناب تکیسو اس آکھیا نیندریں کاس گن سا آنکھ لگی تا خواب تکیسو مہربانی بھائی صاحب جہاں ٹھیک ہے کیونکہ ایسی ذات جو ہو بھائی مہربانی بھائی احسان صاحب کہ یک طرفہ پیار دے جرم دے وچ ساری عمر سزا وچ گل رہ گئی یک طرفہ پیار دے جرم دے وچ ساری عمر سزا وچ گل رہ گئی جد ٹکرے جرت نہ ساتھ دیتا خاموش نگاہ وچ گل رہ گئی انہاں پوچھیا حال تا اڑ اڑ کے بے تار حیا وچ گل رہ گئی انہاں کار دے شیشے چاڑ دیتے ساڈی راز ہوا وچ گل رہ گئی بندے دو شیر خصوصاً جناب شورا کرام دی نظر کہ بندے بہرا ویندن اپنے چوں جدائن دو باہر دسیندن نور بھائی بندے بہرا ویندن اپنے چوں جدائن دو باہر دسیندن سر دیون والے دعوے دار ہوندن ہمدر چودھار دسیندن بندہ اڑدا ہی راز ہوا دے وچ تلے شہر دے شہر دسیندن ہوے پخ دو سرما اکھیاں وچ بندے کیڑیاں ہار دسیندن اور دی گلیں تے وی ہو ویندی او کولٹ آثار دسیندن جڑے بہو نزدیکی یار ہوے نو بھی پرلے پار دسیندن بتراس تہائی دے صدمیاں تو پانی سر تو تار دسیندن کان مگرو ہک بھی نہیں دسدا اگو ہک دے چار دسیندن خاص طور تے ہن میں اپنے وادی دے اپنے دامنے کوہ دے باشعور بلکہ غیرت مند لوگوں دے واسطے حکمت دوڑا کہ جنے بندے نہیں جنے جم دے ہیں اللہ جن ایمان چلے میاں صاحب جنے بڑھتے نہیں جنے جم دے ہیں اللہ جن ایمان چلے وے
لجپال پلندے لج اپنی بھامے لکھ نقصان چلے وے ساری زندگی دا پابند ہوندا ہے ایک بار زبان چلے وے سادے پاسے اس نو ماردا دن جڑا گل تے جان چلے وے مہربانی میاں صاحب جڑے بڑھتے نہیں جڑے جمدے ہیں اللہ جنی ایمان چلے وے لجپال پلندے لج اپنی بھامے لکھ نقصان چلے وے ساری زندگی دا پابند ہوندا ہے ایک بار زبان چلے وے سادے پاسے اس نو ماردا دن جڑا گل تے جان چلے وے اور دکے نہ کر پیار غریباں دے اے لوگ بڑے لجپال ہوندے میاں صاحب دکے نہ کر پیار غریباں دے اے لوگ بڑے لجپال ہوندے چھڑے سائیں نہیں بنتے خوشیاں دے پریشانیاں دے بھائیوال ہوندے اور رکھیں یاد ویلول امیراں دے کچھ مستی کچھ درتال ہوندے اے تو خوبی راز غریباں وچ جیندے نال ہوندے دلو نال ہوندے یہ تو خوبی راز غریباں وچ جیندے نال ہوندے دلو نال ہوندے اور اسے خیال میں کہا کہ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے زین تے بال کے رکھیں احسان بھائی لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے دیوے زین تے بال کے رکھیں پچھا ویدہ بنجے راز بلندیاں تائیں راہ بلن دے بھال کے رکھیں نالے وقت پرست خوشامتیاں نو صدا بیلیا ٹال کے رکھیں اچھے ڈھمیں تا جکے جھاپ لیندے جکے سجڑ سنبھال کے رکھیں اچھے ڈھمیں تا جکے جھاپ لیندے جکے سجڑ سنبھال کے رکھیں جو ساتھیا بجلی کٹ انسان اگر جیو بسم اللہ کچھ دوست بسم اللہ مہربانی سارے دوست پیسے ٹھیک مشاعرہ سنتے بیٹھے جاگتے بیٹھے لیکن ایک خیال یہ لطیفہ جو آ گیا بھائی جیم صاحب انہیں نہ ہو نا کہ بھائی کچھ دوست جڑے فرنٹ والے فرمائشہ تو فرمائشہ کرتے بنجن تو پچھلے اسے دا پلوتے رہتے بیٹھے ہوئے ایک پیر صاحب نا میاں ایک پیر صاحب ایک بستی چ گزرے نا نال کچھ چیلے شیرے بھی ہن وہ بننے ہونا ساڑھے کی تو نہ کہ پیر صاحب ساڑھے علاقے بارش کو نہیں تھی بڑا ستھی آتے آج ٹکو آتے دعا منگوا بارش تھی ویا اسے کہ کیڑا مسئلہ ہے میں کو پیران لمبیاں پامن والا اجو آج میری خدمت کرو اجو آج بارش گنو اور پیر دی خدمت کیتی ہونے چیلے دی کیتی ہونے کھویل پہ ہونے انہاں کجی سامپو بھی چنتے تھی کہ راتی جناب آت رات دل پیروں نے چیلن جگایا بھئی یہ کھادا حلال کرو اے لوٹے بالٹیاں چاہو تے شاری ترکا کرو اچھا سنیا ہے گل او جناب ساری رات ترکا کریں دے رہے سویرے بندے اٹھے نا تے بڑی خوشی بھئی بارش ہو گئی اٹھی کے نچن لگے شروطنیاں پٹاخے ڈھول باجے بگاون لگے اور نال والے پنڈ والے نہ سن کے مثلا بڑچی آئی تے چوہے والی آ وڑے انہاں کہ یار ساڈے کول بارش تھی کہ مسئلہ انہاں کہ پیر صاحب بارش لائیے انہاں کہ پیر صاحب مہربانی کرو آج شام دا کھانا ساڈا قبول کرو پیر صاحب اور لہر وچ بیٹھے انہاں نے فرمایا جی ٹھیک ہے جی آج راتی تواڈے مہمان انہاں چیلے جو ایک پوڑری آئی اٹھی کھلا اسے کہ سرکار کو 4 دن دا وقفہ کرو بدل بڑے تھکے ہوئے اگر تھکے ہوئے نہیں تو بات جناب جی ایم صاحب کے بدل تھکے ہوئے تیرن مشاعرہ سنائی جائی آئی اچھا شیر سنے صاحب جناب میاں صاحب تھوڑی نظر کہ صحرا پر مل دیں جی ایم صاحب صحرا پر مل دیں رستے میں چگوان خصوصی ہک آتے صحرا پر مل دیں رستے میں اگوان خصوصی ہک آندے انسان دے اجڑن وسن دا امکان خصوصی ہک آندے جی راز کسے تقریب دے وچ مہمان خصوصی ہک آندے انہیں ہر انسان دی زندگی وچ انسان خصوصی ہک آندے اور شیر خاص طور تے میں دولہ بھائی واسطے منگیال صاحب واسطے دوڑا کہ دل آتے حشر دی تشریح وچ تیری عمر شباب چ لکھاں لکھ زلفاں شب دے جور تیری مکھ وانگ مہتاب چ لکھاں دل دیوانے دا فتوا ہے تیری دید ثواب چ لکھاں تو ہس پو تیرے ہاسے تے میں راز کتاب چ لکھاں شہر تبان ویسی جڑا تین روزانہ ویکھے وہ نہیں شہر تبان ویسی جڑا تین روزانہ ویکھے میں ہوں چاہنا بھائی کسی کا نظم سنا دی میں کوشش کرنا اس سے بتوا دے لیکن نظم خاص طور پہ جناب میاں صاحب تشریف رکھتے ہیں اور تمام علاقہ جڑا ہے نا صحیح مثلا یہ نہیں ہے باشعور لوگ ہیں میں ایک نظم سنیندہ پیا حالات حضرت ہوتے کہ 150 سال دی تاریخ سیاسی مداریاں دی چنگی طرح سیاست کو سمجھیں جناب میاں صاحب تشریف رکھتے
سیاسی مداری پاکستان دے 150 سال دی تاریخ اگر رائی برابری غلط ہوئے جرمانہ دے سا کہ پہلے سکھاں دے پہلے مغلاں دے بعد سکھاں دے بعد غیر دے دیوے بال کھڑے پہلے مغلاں دے بعد سکھاں دے بعد غیر دے دیوے بال کھڑے بعد مسلم لیگ تے کانگریس وچ چلی ہر ایک دور دی چال کھڑے ہر مرش اللہ کو جھک دے رہن بڑ بٹو دے بھائی وال کھڑے شہباز دے شامل حال کھڑے ہر چڑھتے سورج نال کھڑے ذرا خیال رکھیا ہے سنگ چوران دے بڑ وعدہ معاف تے آندے پین بات ٹھگو وضو کر کر کے طریق انصاف تے آندے پین وہ لوگ جنہیں پہلے مغلاں نال آئے پہلے مغلاں دے وقت سکھاں دے وقت غیر دے دیوے بال کھڑن وقت مسلم لیگ یا کانگریس بھی چلی ہر ایک دور دی چال کھڑن ہر مرش اللہ کو جھک دے رہن بڑ بٹو دے بھائی وال کھڑن شہباز دے شامل حال کھڑن ہر چڑھتے سورج نال کھڑن ذرا خیال رکھیا ہے سنگ چوران دے بڑ وعدہ معاف تے آندے پین بات ٹھگو وضو کر کر کے تحریک انصاف تے آندے پین اے جامزی شان محلاں دے تیری ڈپریاں ڈھارے کیا سوچیں اے جامزی شان محلاں دے تیری ڈپریاں ڈھارے کیا سوچیں جیندی اکھ چمک جماندرو ہے پہ انت اندھارے کیا سوچیں کہ میں بکھے بال سوائے بیندن خود سوچ بچارے کیا سوچیں جے جم کے غربت ڈٹھی نہیں ہو غربت بارے کیا سوچیں یہ انسان مہربانی اے جامزی شان محلاں دے تیری ڈپریاں ڈھارے کیا سوچیں جیندی اکھ چمک جماندرو ہے پہ انت اندھارے کیا سوچیں کہ میں بکھے بال سمائے بیندن خود سوچ بچارے کیا سوچیں جے جم کے غربت ڈٹھی نہیں ہو غربت بارے کیا سوچیں ان تلج تیل تلاش نہ کر ان تلج تیل تلاش نہ کر بڑ ہمی ہر تبدیلی دا جے جیتا ہے تے جاگدا ہے کوئی چارہ کر تبدیلی دا کوئی جتنا بھی دھرتال کرے دھرتال کو سمجھ کے چلنا ہے اگلے 2018 واسطے آتا پیا کہ جو کوئی جتنا بھی جناب دیاں صاحب کوئی جتنا بھی دھرتال کرے دھرتال کو سمجھ کے چلنا ہے ہم درد نہ کھیڑ کے رکھنے ہیں بھائیوال کو سمجھ کے چلنا ہے ہم درد نہ کھیڑ کے رکھنے ہیں بھائیوال کو سمجھ کے چلنا ہے رکھ مستقبل کو اکھیاں وچ اسا حال کو سمجھ کے چلنا ہے اس وار سیاسی کنجراں دی ہر چال کو سمجھ کے چلنا ہے کوئی جتنا بھی دھرتال کرے کوئی جتنا بھی دھرتال کرے دھرتال کو سمجھ کے چلنا ہے ہم درد نہ کھیڑ کے رکھنے ہیں بھائیوال کو سمجھ کے چلنا ہے رکھ مستقبل کو اکھیاں وچ اسا حال کو سمجھ کے چلنا ہے اس وار سیاسی کنجراں دی ہر چال کو سمجھ کے چلنا ہے اور راز آواز اندر دی اے ووٹ ایک خاص امانت ہے اے راز آواز اندر دی اے ووٹ ایک خاص امانت ہے اس وار بھی انہاں ٹھگواں نوں جے دتے ووٹ تے لعنت ہے میاں صاحب بحیثیت قوم اساں جے بکھرے لوگاں فی الحال قوم ہی نہ بنے ہر پھر ایک نمی کھوڑ تو ڈانگ چلے نے پچھلے سال 11 مئی نوں اسے اسی بجلی واسطے ووٹ دیتے ہیں وہ جنریٹر چلتا پیا 11 مئی آئی میاں صاحب اسا سارے لوگ مور ماری گئی تے بات تھی ہے کہ ایک بندہ ویندا پیا یکدم آواز آئی کہ رک جا بندہ رک گیا اگو اسی ٹائم شان کر کے لگ گیا بندہ حیران ہویا کوئی دن تو بعد بات ویندا پیا یکدم آواز آئی کہ رک جا بندہ بات رکیا اگو تو آئی بندہ حیران پریشان ہو کے آواز دیتی اس خلا دے وچ کون ہے جن ہے بھوت ہے فرشتہ میں کیوں بچانا چاہنا خلا چوں آواز آئی کہ میں تیرا ہمزاد ہاں تیرا خیر خواہ ہاں اس کہ میرا ایڈا خیر خواہ ہویا تو اس نے کتنے ہیں جلے میں شیر تے مورا کھلا مرے نا 11 مئی دا 11 مئی دا خمار لتھے تا دے کے شیرانو داد جاگیں اجن تمورا میں سکیاں کائی نہیں تو غلطی کر کر کے یاد جاگیں جمہوریت دا نشانو لتھا تا کر کے پوری میاد جاگیں ووٹ دیتے تا دے کے 5 سالاں تو بعد جاگیں اے باغیاں دے مشاعریاں تے جو کان دھرے سے تا ماریا ویسے اتھے سکندر بڑھن دی کوشش اگر کرے سے تا ماریا ویسے غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری دو شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری غلام ملک ہے مگر آزادی دا قرض اتارے شریف شہری دو شریفاں دا دور پورا کیویں گزارے شریف شہری جتھے بھی مارے جناح بھی مارے ہمیشہ مارے شریف شہری قانون دا زورا ساتھے چلدا اساں بیچارے شریف شہری غریب بجلی دا بل نہ تارے تے دستی میٹر کٹیج ویندے 80 ارب جو کھانے دا انہاں دا کھورا ہی کھڑیج ویندے اگر میری گل غلط ہوئے غریب بجلی دا بل نہ جیو
غریب بجلی گالن جی آ رہے نا غریب بجلی دا بل نہ تارے تا 10 میٹر کٹیج ویندے 80 ارب جو کھانے انہاں دا کھورے کھڑیج ویندے اور بانڈ کے باری تے کھاواں ڈالا عجیب قانون